جیوے بدے نظمانے تے اجے آیا جیوے عربی زمانے تے اجے آیا جہان سارا تو پھر لے پاویں ہاں جہان سارا تو پھر لے پاویں مدینے ورگی فضا نہ ملسی حضور دے در جیاں کوئی در حضور دے کوئی در کتے تینو دوسرا نہ ملسی سرکار دے در ورگا اگر کوئی در ہے تو خاموش بیٹھے رہو اگر نہیں تو پھر کہو سبحان اللہ حضور دے در جیاں کوئی در کتے تینو دوسرا نہ ملسی اور خدا محمد دے نال رہدا خدا محمد دے نال رہدا تے آقا خالق دے نال رہدا جتھے بھی مل سے مل سے مل سے ایک جا مل سے کوئی کسے تو جدا نہ ملسی جہان سارا تو پھر لے پاویں مدینے ورگی فضا نہ ملسی کینا چھڑ دے بغض چھڑ دے کینا چھڑ دے علی دا دامن پکڑ لبندیا علی دا دامن جے تو سنے علی ایلی نال بغض رکھیں ایویں تو نکمیا اتے تیرا حج ہوئے جتے ایلی جمعیا نجات کی جب اپیل کرنا حسین جیسا وکیل کرنا محبت سے کہیے سبحان اللہ نجات کی جب اپیل کرنا حسین جیسا وکیل کرنا سر کے بدلے حسین ملے تو زندگی نہ طویل کرنا آل سے کر وفا کرو گے تو دنیا تم سے وفا کرے گی یاد شبیر مناتے رہنا سیدہ زہرا دعا کرے گی امام کربو تراب ہوں گے قبر کی مٹی حیا کرے گی اے بغض چھڑ دے کینہ چھڑ دے علی دا دامن پکڑ لبندیا علی دا دامن جے تو چھڑے سے خدا دے گھر دا پتا نہ ملی دامن جے تو چھڑے سے خدا دے
گھر دا پتا نہ ملسی آخری شیر محبت سے کہیے سبحان اللہ ساکو آسر گر مٹھے مدنی دے جس چیز کو آقا کا سہارا ہے کہہ دے سبحان اللہ ساکو آسر گر مٹھے مدنی دے ساڑے حال تے کلام ہزار تھی سے صدیق عمر عثمان علی او ساڑے حامی چارے یار تھی سے او سکار دی گرمی معاشر دے انو جلوہ گر سرکار تھی سے جیدے تابش سہرے پڑ دے گئے او سید لب گل سے بیڑے پار تھی سے جک میلی والے دا جو جشن مناون گے ایک دن سوڑ دے اور روزے تے جان گے سرکار دا میلاد منان والے در بولنا سبحان اللہ کمیلی والے دا جو جشن مناون گے ایک دن سوڑ دے اور روزے تے جان گے ایک دن سوڑ دے اور روزے تے جان گے گھر بار سجاواں گے جھنڈیاں بھی لاواں گے کملی والے دا او لنگر بھی چلاواں گے گھر بار سجاواں گے جھنڈیاں بھی لاواں گے کملی والے دا او لنگر بھی چلاواں گے اونے لجپالے نبی اتے پھیرا پاون گے ایک دن سوڑ دے اور روزے تے جان گے گل نہیں دولتاں دی ساری کھیدے نصیباں دی سن دینے آقا او فریاد غریباں دی گل نہیں دولتاں دی ساری کھید نصیباں دی سن دینے آقا او فریاد غریباں دی خبر مدینے ایک پجدی پہلے اکھ وچوں آندے نیر باد چین دل نو آدی رسائی پہلے ود پج دے گئے سفیر باد پسند گئے غربتی ظفر نبی کو ایک کارا پگلے چگیر باد جنت چوی بے غوثی غریب پہلے امیر باد چے گل نہیں دولتاں دی ساری کھیڈ نصیباں دی
سندے نے آقا او فریاد غریباں دی ہن لج پالے نبی اتے پھینا پاون گے ماشاءاللہ جزاک اللہ خوبصورت انداز دے وچ جناب چشتی صاحب اپنی حاضری پیش کرنے پیان جنہ حضرات دا آپ سنتے دل خوش دیا ہویا تو سبحان اللہ سارے مہمان ثنا خان جناب محمد جمیل قادری صاحب بھی تشریف گھرنا ہے لیکن ان پہلے نعت پڑھی جی ہونی لہٰذا میں تھوڑی تبدیلی ہونی چاہیے تو پہلے تقریر ان بعد حضرت نعت سن میں خطاب ذیشان واسطے دعوت دے ساں حضرت علامہ قبلہ پیر سید باقر علی شاہ صاحب کو کیا تے سا کو اپنے سونے انداز دے وچ خطاب سنے سن آپ دی آمد تو پہلے زوردار نعرہ سنے سو نعرہ تکبیر اے آندے پہن میں کو دیکھو جو نعرہ دے جواب دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ مدرسہ بیان وارے قادریہ کوٹنی جھنڈیر الحمدللہ الحمد لک الحمد حمدا کثیرا دائما متوالیا متواترا متقاربا متسعا مستوسقا يدوم ولا يبيد غير مفقود في الملكوت ولا مطموس في المعالم ولا منتقص في العرفان اللهم لك الحمد حمدا كثيرا والصلاة والسلام على محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا أقسم بمواقع النجوم قال الله تعالى في شان حبيبه ولبيبه مخبرا وأمينا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا إمام القبلتين وسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين ارشست کمی پایا دے ایوان محمد جبریل امین خادم دربان محمد آن ذات خداوند کے مخفی است بعالم پیدا و ایانس و چشمان محمد تورات بر موسیٰ انجیل بر عیسیٰ شد محو بیک نکتہ فرقان محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نہایت ہی واجب الاحترام شمس المدرسین قمر المعلمین تاج المحققین علوم ظہریہ و باطنیہ دی مسلمہ شخصیت میری مراد شیخی و اخی و استاذی و آقائی برادر مکرم حضور قبلہ بھائی صاحب دام اللہ ذلکا وضاعف جلالک و جلالک و جمالک علینا وعلی جمیع المسلمین آمین
فخر القرا حضرت علامہ مولانا قبلہ قاری مفتی حسن محمود صاحب اور زینت القرا قبلہ قاری محمد محمود صاحب و فخر القرا قبلہ قاری حسن محمود صاحب قادر مطلق دی پاک کلام دے وچوں جے ہی آیات مبارکہ دی میں تلاوت کیتے اون دا تعلق اج دی محفل نال بند ہے. میں بندہ نا چیز آیاتیں دی جو وضاحت کرے دا جو بیان کرے دا جتھاں میرے استاد میرے شیخ برادر اکبر نہ ہو میں توت اپنی مرضی ہوندی ہے. جے استاد میرے وچ بیٹھے ہوئے میرے بڑے بھائی صاحب توت بے کو ہر طرح دل بھی سنبھالنا پوندے تے زبان بھی سنبھالنا پوندے. دوستو تساں تے میں اساں سارے جن دی شادی تے عرس وچ جمع تھے سے او جوان او ہستی کون ہے؟ او ہن جنہاں نے بے شمار لوگیں کو مسلح تے چڑھن دے قابل بنائے. او لوگ ہن او ایسی ہستی آئی جنہیں دا عرس پیا تھیں دے جو بے شمار لوگے کو محفلیت مقابلے وچ ونجن دے قابل بنائے سٹیج تے بہن دے قابل بنائے. او ہستیاں جنہوں نے تہاکو اپنے محبین مریدین معتقدین کو اور متعلمین کو سٹیج تے منبر رسول تے بہے تے بیان کرن دے قابل بنائے. وہ ہستی کوئی عام ہستی نہیں جے تو آکو توڑی زبان کو بولن دے قابل بنائے جے تو آکو چار بنجے دے وچ باہر دے قابل بنائے جے تو آکو عزت گھنن دے قابل بنائے جے تو آکو تدریس دی مسند دے باہر دے قابل بنائے جے تو آکو شاگرد پیدا کرن دے قابل بنائے. اور شاگرد کتنی خوش نصیب ہیں جو آج اپنے محسن اپنے قبلہ استاد قبلہ علامہ ولی ابن ولی قبلہ قاری عبدالقیوم صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دی شادی دے اندر شریک تھے. آمائے والے بڑے خوش نصیب لوگ ہیں اور ایسا چشمہ ایسا باغ لائے کہ جلہ باغ دے مالک توئے ونجن نا وقت پچھوں کوئی باغ سنبھالا والا نہیں ہوگا لیکن انہوں نے ایسا باغ لائے اون باغ دے مالی اون باغ دے مالک اون باغ کو بدھامر تے پھل لا تے پھل دے قابل کرن دے جو مالک ہیں او قبلہ قاری عبدالقیوم صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے لخت جگر ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حاضری. سبحان جلے پرانا مالی باغ دا مالک کوئی بنجے نا کئی نہ کئی بوٹی سکھ دی ہے پر انہیں سکھ نہیں دیتا کئی نہ کئی کیاری سکھ دی ہے پر انہیں سکھ نہیں دیتا کہ بابا اگر تو سا کو پڑھاتے ایڈا قابل بناتے گئی اساں تیرے باغ کو اجارنا نہیں بلکہ تیرے باغ کو بدھامنے. اولاد بھی تو وہ ہو دیئے نا جے اپنے بابے دے باغ کو بدھاوے بابے دے باغ کو کٹتے نا بابے دے باغ کو گرامر دی کوشش نہ کرے. اولاد تو وہ ہو دیئے جے آخر بابا تو جتنی دیتے گئی اساں اوکنے کم دگنا کر دیتا ہے. میرے یاروں کتنی خوش نصیب ہی وے جنہیں تو سنائے
قادر مطلق نے اپنی پاک کلام میں بیان فرمائے فلا اقسم بمواقع النجوم قسم میں کو ان جادی جتھا ستارے غروب تھیندا رب قسم چاہتا میں آج تو کو سبق سنانا چاہتا جو اپنے برادر اکبر حضور قبلہ سید حمداللہ شاہ صاحب نے سب کر پائے ان دی وضاحت کریں دے ایک جات گن گے ہن اج تو میں ہوں جات نے واجا توجہ ہے پئی جے کو نیند رہے وہ بولے جا پچھلے اے دے سوہیں شان تے مقام والے دی شادی چیوے تے ول باہو سخت تھی تے چھان دی نہیں عمل والے خوش نصیب ہی وے متعلقین تسا خوش نصیب ہی وے معتقدین تسا خوش نصیب ہی وے اور میں ایک بھائی بھی تھی مبارک دیتی جو اللہ انہیں لوگیں کو او بڑے خوش نصیب لوگیں جنہاں دے آماں کو صاحب دربار دے قبول کیتے آ گئے جنہاں دا آماں قبول نہ ہا انہیں کو نہیں آماں گے تے وقت آؤ تے سخت تھی تے باو تٹھاں دی نہیں اجا صداتی خطبہ تا میرے شیخ نے دے رہے معلم معرفت نے دے رہے معلم وحدت نے دے رہے معلم توحید نے دے رہے جیڑا توحید دا معلم وحدت دا معلم معرفت دا معلم علم باطن دا معلم علم حقیقت دا معلم علم الیقین تو عین الیقین تے حق الیقین تے پچاور والا معلم تے سخت پہلے تھی گئے سے تو ولٹھان دی نہیں اللہ فرمائے فلا اقسم بمواقع النجوم قسم میں اللہ کو جادی جہی جاتے ستارے غروب تھی دن جہی جاتے ستارے ڈب دن او جادی میں اللہ قسم کہتا کریم ربا گال کیا ہے ستارے ڈب دے تک کہیں نہیں چاند غروب تھی دے سورج غروب تھی دے لیکن تارے تک کھرے رہ دن لیکن سورج دے ہٹ ونجا دے بعد او ظاہر تھی دن سویرے جس ٹائم سورج طلوع تھی دے او وقت ستارے چھپ میں دن اللہ غروب تک کہنی تھی دے مولا او کہیں جاتے ڈب دے تک کہنی غروب تھی دے تک کہنی لیکن تے غروب تھی میں والی جادی قسم کیوں چاہتی ہے آواز سادہ کر دو ایک کو بند کر دو گال سمجھ آدھی پہی ستارے ڈب دے ستارے غروب تھی دے کہنی والا اللہ سے کیوں آئی والا کو کیا فرمائے وَإِنَّهُ لَقَسَمُ اللَّوْ تَعْلَمُونَ عَظِيمٌ فرمایا جے ہی میں قسم چاہتی ہے نا اگر تہاں کو علم ہوئے تو میں چھوٹی قسم نہیں چاہتی عظیم بہت بڑی قسم چاہتی ہے میں اللہ نے بہت بڑی قسم چاہتی ہے چھوٹی قسم نہیں چاہتی میرے ساتھی میرے برادر اصغر قبلہ پیر سید عاقل حسنین شاہ صاحب بیٹھے کٹھے سبق پڑھتے ہاں سے ہی آیت دی تفسیر تے وضاحت دوتے سارے دوہین دا بحث مباحثہ چل گیا ہی دی وضاحت تے تشریح کے بحث مباحثہ چل گیا دوہاں بھیراواں دا مقابلہ نہیں بحث مباحثہ او اپنے دلائل دیون میں اپنے دیواں او اپنے دلائل دیون میں اپنے دیواں ہوں ان کے بچو ایک دلیل تو دیتی جلنا اللہ گال کیا ہے سورج چھپ دے غروب تھی دے ستارے نہیں چھپ دے چاندر ستارے چھپ دے غروب نہیں تھی دے چاندر غروب تھی دے سورج غروب تھی دے پر ستارے غروب نہیں تھی دے ستارے ڈب دے کہنی ہو دے ستارے صرف روشنی نہ ملنے دی وجہ تو سورج دی روشنی زیادہ ہو ونجن دی وجہ تو سورج دا عکس زیادہ ہو ونجن دی وجہ تو روشنی دے ودھ ونجن دی وجہ تو بندہ ستارے کو دیکھ نہیں سکتا لیکن اللہ ستارے تا موجود رہا دن علامہ محمود علوسی رحمت اللہ تعالی علیہ
تفسیر روح المعانی دے مصنف فرمیدن کیا پوچھنا چاہتے وے ستارے دے غروب تھیمن دی جگہ ستارے دے ڈبن دی جگہ اللہ دی پاک کلام نے سچ آکھے آئے مولویوں ذرا توجہ کرو جناب علامہ محمود علوسی رحمت اللہ تعالی علیہ اے تفسیر روح المعانی دے مصنف اے امام المفسرین سند المفسرین اے محمود علوسی تو سا بیان کرو ان کا مطلب کیا ہے او فرمیدن ستارے تو مراد اللہ دے ولی ہیں ستارے تو مراد اللہ دے اولیاء ہیں اللہ نے فرمائے میں ستارے دے چھپن دی جا ڈبن دی جا غروب تھیمن والی جگہ دی قسم کھانا پیا رب کائنات نے جو قسم کھا دیے فرمیدن لوگو او ستارے دے ڈبن دی جگہ او ولیجے دے قبرہ ہیں ولیجے جا مدارہ ہیں اللہ فرمائے ولیجے دے مدارے دی جگہ دی میں رب کو قسم اللہ ولیجے دے مدارے دی انہیں دی جگہ دی انہیں دے چھپن دی انہیں دے ڈبن دی انہیں دے غروب تھیمن دی جگہ دی قسم چاہتی ہے فرمایا وَإِنَّهُ لَقَسَمٌ لَوْ تَعْلَمُونَ عَظِيمٌ فرمایا یہ میں قسم چاہتی ہے نا اے ولیجیں دی مداریں دی ولیجیں دے چھپن دی جگہ دی قسم چاہتی ہے فرمایا اے کوئی چھوٹی قسم نہیں اگر توادا علم ہوئے لو تعلمون عظیم اگر تسا علم رکھ دے ہوئے تا فرمایا اے بہو وڈی تے آلہ تے افضل قسم ہے آؤ یہ جائیں دربار تے سست تھی تے بہو آؤ یہ جائیں جاتے جتوں دی جگہ دی رب قسم چاہے تسا ہوں جاتے سست تھی بہو تے وقت کھان دی نہیں قسم چاہنے دے مقصد کیا ہے قسم چاہنے دے مقاصد کیا ہے قسم چاہنے دے مقصد پہلا مقصد ہے توجہ ہے پئی میں بالخصوص علماء کو متوجہ پیا کریں گا قسم چاہنے دا پہلا مقصد کیا ہے پہلا مقصد کیا ہے پہلا مقصد یہ ہے جس ٹائم قسم چاہنے والا بندہ قسم چھے دے نا وہ اگلے بندے کو اعتماد گھننا دی خاطر قسم چھے دے اگلا مطمئن تھی ویسی من ویسی مطمئن تھی ویسی کہ یار اے بندہ قسم چیندہ پہ اے جھوٹا نہیں اے سچا ہے اگر اے قسم نہ چیندہ تا جھوٹا ہوئے ہاں اے قسم جاگی دستا ہونا سچا ہے لہذا ہی دیگال کو من منجو قسم جو گڑی ذات دی چاہتے قسم جو قرآن دی چاہتے قسم جو رب دی ذات دی چاہتے قسم جو نبی محمد مصطفیٰ دی ذات دی چاہتے قسم جو ایمان دی چاہتے کوئی چھوٹی جا دی قسم نہیں تھی چاہتی قسم وڈی جا دی چاہتے این بندے دی زبان کے یقین یہی میں پہلا مقصد دوسرا مقصد جتنا کہیں کو مطمئن کرنا مقصود نہ ہو اللہ کی گال سے کوئی بندہ شک کر سکتے یہ جدی پتہ کہیں نہیں میرے یارے کو بندہ شک چا کرے ایمان تو گیا اللہ تبارک و تعالی دی کہیں گال اچ بندہ شک کر سکتے شک کرنا تا دور سوچنا تا دور سوچن دے بارے گمان کرنا بھی انسان کو تباہ کر جائے اللہ سائیاں تیری قسم دے وچ کوئی شک تا کہیں نہیں کوئی شیبہ تا کہیں نہیں قسم کیوں چاہتی ہے کہیں کو مطمئن تا نہ کرنا چاہتا ہمیں کہیں قرضہ تا نہ گھن رہا جو تو کو مطمئن کیا کرے دائیں کہیں نے کوئی لانہ تا نہ گھن رہا تیرے کنے جو کریم ربا تو قسم پیا چاہے دائیں اللہ اتھا مطمئن کرنے دی گال تا کہیں نہیں ہن لوگوں توجہ رکھا ہے رب دی گال اچ کوئی شک کہیں نہیں قادر مطلق دی گال اچ کوئی شک کہیں نہیں ہمیشہ پکی گال ہو دیئے ہمیشہ سچی گال ہو دیئے اللہ کو قسم چامن دی ضرورت کہیں نہیں رب کو قسم چامن دی ضرورت کہیں نہیں تا اللہ وقت قسم چاہتی کیوں ہوئی دوسرا مقصد آندہ پہ وے توجہ ہے پئی دوسرا مقصد ہے قسم چامن دا جے دی قسم چاہتی وین دیا جے دی قسم چاہتے دکھائی وین دیئے نا وہ دکھایا وین دے
کہ جیدی اساں قسم چاہتے سے او کوئی عام ہستی نہیں، او اتنی وڈی تے آلہ تے مقدس ہستی ہے جو میں او ہستی دی قسم چاہی سے۔ اور اللہ قسم پیا چاہدے ولیے دے مزارے دی جگہ دی کہ میں رب کو ولیے دے دربارے دی جگہ دی قسم ہے، جتھا ولی چھپ دن او جا دی قسم ہے، جتھا ولی دفنی دن او جا دی قسم ہے، جتھا ولی بنتے زمین سم وے دن او جا دی قسم ہے۔ ہاں مطمئن کرنا مقصود نہ ہا، کہیں کو اطمینان گھننا مقصود نہ ہا۔ اللہ نے سیدہ پہ لوگو میرے ولی اتنی میں کو پیارے ہیں میں انہیں دی جان دی بھی اللہ قسم چاہ دیتی ہے۔ بڑے خوش نصیب ہی ہوئے تساں تمامی لوگ، میں تساں اساں ساتھ جو اللہ دے ولی کامل بندے جینے پوری زندگی قرآن دی خدمت کیتی ہے، قرآن پڑھیں گے اپنی زندگی ختم کرتے رب تعالیٰ دی بارگاہ دے اندر چلے گئے۔ میرے یاروں کیڑے خوش نصیب ہیں تے انہیں دی اولاد کتنی خوش نصیب ہے۔ مولا کائنات علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ یہ آیت دی وضاحت کی تھی علامہ محمود علوسی سے۔ انہاں کنے پوچھا گیا محمود علوسی سے ان دی تفسیر تے وضاحت جی تساں ولیاں دی آنی وے کتھوں آنی وے؟ انہوں نے فرمایا میکو اے ملی ہے گال حضرت عبداللہ ابن عباس سائن دی روایت دے تحت انہیں کو کتوں ملی ہے؟ فرمایا انہیں کو ملی ہے مولا علی مشکل کشا دی تفسیر دے وچوں۔ علی المرتضی شیر خدا رضی اللہ جاریہ ہے۔ ثواب کی نیت سے ویڈیو کو شیئر ضرور کیجیے۔ جزاک اللہ۔